آپ دا کارنامہ سی دیکھ دے میرا باپ حاضر صبح تو لگ کے شام تک ایک بت نو بناندا ہے، ایک مورتی تیار کردا ہے، او دیاں اکھاں بناندا ہے، نک کن بناندا ہے، اونوں تراشدا ہے، شام نو او دے اگے ہی سجدہ کر دیندا ہے، اونوں ہی اپنا معبود تسلیم کر لیندا ہے۔ تو جناب سیدنا ابراہیم علیہ السلام اس بات تو بہت زیادہ متعجب ہوئے اور انہوں نے یہ بات زیادہ حیران کن ہوئی۔ انہوں نے اپنی تبلیغ دا انداز اپنے گھروں ہی فرما دیتا، یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنک شیئا یا ابتی قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ آپ دا کارنامہ سی دیکھ دے میرا باپ حاضر صبح تو لگ کے شام تک ایک بت نو بناندا ہے، ایک مورتی تیار کردا ہے، او دیاں اکھاں بناندا ہے، نک کن بناندا ہے، اونوں تراشدا ہے، شام نو او دے اگے ہی سجدہ کر دیندا ہے، اونوں ہی اپنا معبود تسلیم کر لیندا ہے۔ تو جناب سیدنا ابراہیم علیہ السلام اس بات تو بہت زیادہ متعجب ہوئے اور انہوں نے یہ بات زیادہ حیران کن ہوئی۔ انہوں نے اپنی تبلیغ دا انداز اپنے گھروں ہی فرما دیتا، یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنک شیئا یا ابتی قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ اپنے گھر دے اندروں ہی جناب ابراہیم علیہ السلام نے اس تبلیغ دا آغاز فرمایا تے بڑے ہی اچھے انداز دے نال ادب نو ملوز خاطر رکھ دیا ہویا، کیونکہ بحثیت باپ تے ہے ہی سی نا، تے یا ابتی اے میرے ابا جان لما تعبدو کس لیے ان بتوں کی عبادت کرتے ہو، ما لا یسمع جو سن دے نہیں، ولا یبصرو تے دیکھ دے بھی نہیں، ولا یغنی عنک شیئا تے جڑا دیکھ نہیں سکدا سن نہیں سکدا وہ تہانوں کفایت بھی کوئی نہیں کردا، کوئی نفع بھی نہیں دے سکدا، کیونکہ جو معبود الہ ہے او دا سننا او دا دیکھنا اے شان میرے رب نو ہے، اللہ رب العزت دی ذات نو ہے شان حاصل ہے۔ کوئی جدوں مرضی سنائے جتھے مرضی سنائے
جیڑی مرضی زبان آلا، کوئی عربی زبان آلا سنائے، اردو زبان آلا سنائے، پنجابی زبان آلا سنائے، انہوں سریکی زبان آلا سکھائے، فارسی دے اندر انہوں سنائے، وہ ہر ایک دی سن دے، فجر ویلے، ظہر ویلے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے، رات دیاں اندھیریاں دے اندر، تنہائیاں دے اندر، مجلساں دے اندر، جدوں بھی انہوں پکارے، کیونکہ وہ دی صفت کی ہے وَهُوَ السَّمِيعُ الْبَصِيرُ، سب دی سندا بھی ہے تے سب نو دیکھدا بھی ہے۔ اگر کوئی رات دیاں اندھیریاں دے اندر، کوئی سیار اندھیری رات دے اندر، زمین دیاں تیواں دے اندر بھی کوئی ایک کیڑی بھی اندھیرے چ چل دی ہے تے انہوں بھی وہ دیکھدا بھی ہے، وہ دے پیران دی آہٹ ستاں آسماناں دے اوپر بیٹھے ہوئے عرش معلیٰ تے سندا بھی ہے۔ اس واسطے اے میرے ابا جی، لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِ عَنْكَ شَيْئًا، بڑے اچھے انداز دے نال تبلیغ کیتی ہے۔ تبلیغ کیونکہ توحید دا واز سی نا، توحید تے باپ تے چاہندا سی کہ جی میں بت پوجنا، میری اولاد بھی اسی طرح بت پوجے، بلکہ ایک تفسیر دے اندر اس طرح بھی آمدا ہے کہ ایک دن کچھ بت ابراہیم نو دے دیتے، جا ابراہیم اینو فروخت کریا، جناب ابراہیم او دے گلاں چ نا، اونا دے گل چ رسیاں پا کے تے بازاراں دے اندر کسیٹ دینے، گلیاں دے وچ ہوکا دے وے، گلیاں دے وچ ہوکا دے وے، ابراہیم نمانا لے لو ٹھاکر، لے لو ٹھاکر، جس نار جہنم جانا۔ تے شام نو واپس آ کے فرمایا میرے کول تے کوئی خریدار ہی کوئی نہیں۔ اے گل متعجب کر دیے تے فرماندے نے یا ابتی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ اے میرے ابا جی، منو اللہ نے جو علم عطا فرمایا وہ علم تواڈے کول نہیں، لہذا تواڈے واسطے بہتر ہے وے فتبعنی، میری پیروی کر لو، جی میں کہہ رہے ہاں اویں میری اتباع کر لو، عہد کا صراطاً سویا، میں تانوں سدھے رستے تے لا دیاں گا۔ یا بت لا تعبد الشیطان ان الشیطان للرحمن عصیا، اے میرے ابا جی شیطان دی پیروی نہ کرو، شیطان دی عبادت نہ کرو، اے بتاں دی عبادت خدا دے نال شرک کرنا، اے شیطان دے قدماں دی پیروی ہے۔ سورۃ یاسین چ اللہ نے فرمایا ہے الم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین۔ فرمایا اللہ نے کیا میں تواڈے کولوں اس بات دا عہد نہیں سی لیا کہ لا تعبدوا الشیطان، کہ تسی شیطان دی عبادت نہیں کرو گے، کیونکہ شیطان انہ لکم عدو مبین، تواڈا کھلا ظاہری طور تے دشمن ہے، تے اللہ دی عبادت تو چھوڑ کے اللہ تو علاوہ جو کسی اور نو سجدہ کردا ہے، رب دی ذات تو علاوہ جو کسی اور نو اپنی حاجت روا سمجھدا ہے، مشکل کشا سمجھدا ہے، الہ تے معبود سمجھدا ہے، دور و نزدیکوں سننے والا دستگیر سمجھدا ہے، انہوں کسی چیز دے تصور چلے ہوندا ہے کہ اختیارات دا مالک ہے، زندگی دے اندر بھی پھر اس وقت بھی او دا تصور ہوندا ہے کہ جدوں اے فوت ہو جائے ادوں بھی زندہ ہی ہے، ادوں بھی ساڈیاں مشکل کشائیاں کردا ہے۔ اس پاسے لگان والا کون ہے؟ شیطان ہے۔ تے یا ابت لا تعبد الشیطان
शैतान दे कदमां दी पैरवाई ना करना। इन्नहु लकुम अदुव्वुम मुबीन या अबति ला तअबुदु शैतान इन्न शैतान लिर्रहमान असिया। ते शैतान खुदा नू सजदा ना करके, सजदा खुदा दे हुक्म दे तहत आदम अलैहिस्सलाम नू ना करके ते रब दा नाफरमान हो गया सी। ते वो चाहता है तुहानू भी रब दा नाफरमान कर दिता जाए। मनु खतरा है। या अबाती इन्नी अखाफु अन युमस्सका अज़ाबुम मिनर रहमान। मनु खदशा है कि किधरे इस तरह शैतान दी पूजा कर दियां किधरे रहमान दे अजाब दे अंदर अचानक ना आ जाओ, ओदी गिरफ्त ना दे अंदर ना आ जाओ। ते इस वास्ते मैं तुहाडी खैर खाई अब्बा जी पिया करना। ये रास्ता ठीक नहीं। तबलीग दा आगाज कर दिता है, कौम नू भी तबलीग कर रहे ने। वा इब्राहीम इज़ क़ाल लिक़ौमिही उबुदुल्लाह। जिस वक़्त आगाज़ तौहीद कर दिता, बात चलदी चलदी फैलदी फैलदी वक़्त दे हुक्मरान नू भी पहुँच गई। उस वक़्त अराक दा हाकिम कौन सी जानते हो? नमरूद। बाबल दारुल खिलाफा अराक दा शहर है, अराक दा हाकिम बादशाह नमरूद। ते एक दो दिन तो भी नहीं, 400 साल तो अराक ते हुकूमत करदा आ रहा है। बल्कि 4 बादशाह ऐसे गुजरे ने जिन्हां ने पूरी दुनिया ते हुकूमत कीती है। 4 बादशाह ऐसे गुजरे ने जिन्हां ने पूरी दुनिया ते हुकूमत कीती है, जिन्हां चो 2 मोमिन ने ते 2 काफिर ने। मोमना विचों कौन? हज़रत सुलेमान अलैहिस्सलाम। ते सूरत कहफ पढ़ो, हज़रत ज़ुल्करनैन बादशाह। ये 2 ईमानदार ऐसे दुनिया ते गुजरे ने जिन्हां ने पूरी दुनिया ते सल्तनत ते हुकूमत कीती। 2 काफिर बादशाह गुजरे ने, एक नमरूद ते एक बख्ते नसर। ये 2 बादशाह काफिर जिन्हां ने कुफर दी हालत दे अंदर पूरी दुनिया ते बादशाही कीती है। जिवें फिरौन अपने आप नू इला ते महबूद कहलांदा सी, एवें नमरूद भी अपने आप नू इला कहलांदा सी। आंदा सी मैं भी जिंदगी मौत दा मालिक हां। बल्कि एक दफ़ा हाफिज़ इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने तफसीर इब्ने कसीर दे अंदर नकल फरमाया है। फरमांदे ने एक वक़्त ऐसा आया, बादशाह रात ख्वाब दे अंदर देखदा है कि एक ऐसा बाबल दे विचों रोशनी तलू हुई है जिन्हें सूरज ते चन्न दी रोशनी नू ख़त्म कर दिता है। बादशाह नमरूद जेड़ा है ना, इस ख्वाब तो बड़ा मुतासर होया। अपने जेड़े काहिन लोग सन उन्होंने बुला के दी ताबीर पूछी। उन्होंने कहा बादशाह तेरी सल्तनत दे अंदर एक बच्चा पैदा होने वाला है जिदे पारों तेरी हुकूमत तबाह बर्बाद हो जाएगी। जिस वक़्त ताबीर सुनता है आंदा जिन्ने बच्चे साल पैदा होन उन्होंने कतल कर दिता जाए। इन्हें कोई फिरौन नालों कम नहीं किया, नमरूद ने भी। हर औरत जेड़ी बच्चा पैदा करने वाली सी ओदे कोल निगरान मुकर्रर कर दिता गया। अल्लाह दी कुदरत, अल्लाह ने उम्मे इब्राहीम नू ए ज़ाहरी ना होन दिता, अपना राज ही पुशीदा रखिया, लिहाजा नमरूद निगरानी मुकर्रर ना कर सकिया। ए तक भी ये चलदियां चलदियां बात पहुँच जाती है कि एक नौजवान है जिदा नाम इब्राहीम है, आज़र दा बेटा है। वो साढ़िया मबूदा ने बातला दी नफी करदा है, आंदा है सुनते नहीं वेंदे नहीं ते मुरादां किवें पूरियां करदे ने। जेड़े आम मोहताज ने जिन्हां तू मौत आ गई है, जिन्हां नू तुसी खुद आप अपने हत्थी बनांदे हो, उन्हां दे नक तुसी बनांदे हो, कन तुसी बनांदे हो, उन्हां दा सारा वजूद तुसी तराशदे हो। वो भला तुहाडियां ज़रूरतां किवें पूरियां कर सकदे ने? वो तुहाडे हाजत रवात किवें हो सकदे ने जेड़े तुहाडे आम मोहताज ने? क्यों जी ये ना बुत दे अंदर
تے میت دے اندر کی فرق ہے؟ آج جسم ہے اے اونی دیر تک حرکت بھی کردا ہے، ویندا بھی ہے، چلدا بھی ہے، کھاندا بھی ہے، پیندا بھی ہے، جنی دیر تک یہ دے وچ روح ہے، روح نکل جاندی ہے اے مگر کی رہ گیا ہے؟ بت نہ کھاندا ہے، نہ پیندا ہے، نہ اٹھ سکدا ہے، نہ چل سکدا ہے، نہ اینو گھر رکھ سکنے ہاں۔ یہی حقیقت ہے تیری میری، لیکن جڑا ایک روح نکل گئی ہو بت دے وچوں، ہن وہ محتاج ہے، اپنے کپڑے نہیں اتار سکدا، خود اٹھ کے غسل نہیں کر سکدا، اٹھ کے کپڑے پہن نہیں سکدا، قبرستان جا نہیں سکدا، قبر دے اندر اتر نہیں سکدا، انہوں تساں استنجا کروانا ہے، انہوں تساں پاک کرن لئی غسل دعا کرنا ہے، او دے کپڑے تساں پھاڑ کے اتارنے نے، انہوں کفن تساں دینا ہے، او دی چار پائی نو کندھا دے کے قبرستان کھڑنا ہے، پھر او دے لاکے چ کپڑا پا کے، پھر انہوں قبر چ اتار کے پھٹے پا کے، اتے کوئی 4 فٹ مٹی پا کے تے او دی بھی کوئی 2 فٹ اچھی ٹھیری بنا دینی ہے، تے ہن آندے نے کرنی والا ہو گیا ہے، ہونے سنن بھی لگ پیا ہے، ہونے ویکھن بھی لگ پیا ہے، ہونے سانو بچے بھی بچیاں دین لگ پیا ہے، ساڈے کاروبار بھی چلان لگ پیا ہے۔ حضرات ایو اللہ دی توحید ہے جڑی سمجھ نہیں آمدی، کئیاں نے تے 2 فٹ بنائی تے کئیاں نے کوئی 10 فٹ اچا تھڑا بنایا تے آندے نے ہجے بھی یہ تھلوں ویندا ہے، آندے نے تہاڈی نظر نہیں ویکھن والی، تہاڈے کان نہیں سنن والے، چلو تہاڈے کناں نال ہی ویکھ لینے ہاں۔ اللہ اکبر، بات چلدی چلدی نمرود تک پہنچ جاندی ہے، ادھروں بابل دے اندر کچھ قحط آ جاندا ہے، لوگ اناج تے گلہ لین واسطے بادشاہ دے کول جاندے نے، حسب معمول و فی کس کچھ مقرر کیتا ہے انہیں، جڑا ہوندا ہے انہوں گلہ دے دیندہ ہے۔ ابراہیم علیہ السلام نے بھی 2 تروڑے لے کچھے مارے، کیونکہ شادی جوانی اندر ہو چکی سی، جناب سیدہ سارہ رضی اللہ تعالی عنہا دے نال گھر بار والے سن، چلے جاندے نے، جس وقت نمرود دے کول پہنچ دے نے تے انہوں کولوں کوئی اشارہ کردہ ہے، آندہ ہے اے اوئی نوجوانی جڑا اندر اللہ ایک کیے، اوئی اللہ ہے جڑا سندہ ہے تے ویندہ ہے، جڑا زندہ ہے تے قائم ہے، جڑا اپنی زندگی نو قائم نہیں رکھ سکیا، اپنی حیات و ممات نو قائم نہیں رکھ سکیا، او حاجت روا تے الہ نہیں ہندا۔ آندے نے اچھا ایتھے ہن اس موقع تے بادشاہ دے نال بھی نمرود دے نال بھی جناب ابراہیم دا ایک مباحثہ ہو جاندہ ہے، مناظرہ ہو جاندہ ہے، جنہوں اللہ پاک نے قرآن پاک دے اندر بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فأت بہا من المغرب فبہت الذی کفر۔ اللہ اکبر، اللہ فرماندے نے علم ترى الی الذی، اے پیغمبر کیا تساں نے اس بندے دی خبر نہیں دیکھی، انہوں نہیں ویکھیا جڑا بندہ تواڈے تو پہلا گزر چکیا ہے، جڑا میرے ایک خلیل دے نال، میرے خلیل دے نال، میرے بندے دے نال، میرے پیغمبر دے نال، میرے دوست دے نال جڑا بحث مباحثہ کردا سی، حاج ابراہیم، ابراہیم نال جھگڑا کر لیا، انہیں تنازع کر لیا، مناظرہ کر لیا، کس جھگڑا کیڑی گل دا؟ فی ربہ، رب دا رولا، او آندے نے رب آندا سی رب میں ہی ہاں، ساڈے معبود ہی ساڈے الہ نے، اے ساڈے رب نے،
تے ابراہیم کہندے سن نہیں یہ رب نہیں، اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت، میں ابراہیم نے کہا میں تے انہوں رب مننا جیڑا زندہ بھی کردہ ہے تے ماردہ بھی ہے، جن نے آ زندگی بھی عطا فرمائی ہے تے جیڑا موت بھی دین تے قادر ہے تے موت او دے حد دے اندر ہے، آندہ یہ بھی کوئی مشکل ہے۔ قال انا احیی و امیت، یہ تے کام ممی کر سکنا، ممی زندہ کر سکنا، مار سکنا۔ مفسرین نے لکھیا ہے ایک واجب القتل آدمی انہوں بلا کے آزاد کر دیتا، لوگاں دے مجمع لگائے، ایک عام بے گناہ آدمی نو پکڑیا، انہوں سزائے موت دے دیتی، لوکاں دے سامنے بڑی چلاکی ہوشیاری دے نال، کیا یہ بھی کوئی مشکل کم ہے؟ حضرت ابراہیم نے ویکھیا جڈا وڈا مشرک ہے اوڈا وڈا چلاک بھی ہے، میں انہوں نیست و ہیست کرن دی بات کر رہے ہاں، حی القیوم دی بات کر رہے ہاں، اے ظاہری اسباب دے اتے، حالا نہ انہیں کوئی زندہ کیتا ہے کسے مردے نو تے نہ کسے زندہ نو مردہ کیتا ہے، نہ مردے نو زندہ کیتا ہے۔ اگر ابراہیم اوتھے ہی رک جاندے آندے آ جڑا مر گیا ہے جنوں قتل کیتا یہ نو زندہ کر کے دکھا حضرات، لیکن نہیں، ابراہیم نے سمجھیا کہ اے مشرک ہے، اے ظاہری اسباب دے اتے قابو نہیں آ سکتا، فوراً اپنے اس سوال نو مزید تقویت پہنچا دیتی، فرمایا اچھا نمرود پھر تے تیرا بڑا تصرف ہے مخلوق دے اتے، تو تے پھر جو چاہیں کر سکنا ہے، جے تو زندگی موت دا مالک ہے تے پھر سورج چاند بھی تے اللہ دی مخلوق ہے، فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ، میرے اللہ نے سورج مشرق والوں طلوع کیتا ہے، تم ہی آنے میں رباں تے انہوں آگ سو مغرب والوں نکلے۔ ہن ایتھے او دے کول اللہ فرماندے نے کوئی گل بنی نا، فَبُہِتَ الَّذِي كَفَرَ، اس کافر دا منہ ہی بند ہو گیا، لاجواب ہو گیا۔ اللہ نے جڑے بندے کافر ہوندے نے انہاں نو توحید دے کلمے دی سمجھ بھی نہیں آندی، واللہ لا یہدی القوم الظالمین، اللہ ظالماں نو کدی ہدایت نہیں دیندے۔ کون ظالم؟ جو اللہ دے ذات دے نال شریک ٹھہراندے نے، اللہ دے شریک بناندے نے، او ظالم قرآن نے انہوں کے آئے، او ظالم بندے نے انہوں نے کدی ہدایت نہیں مل دی، جنہوں نے اس کلمے دی سمجھ نہیں آئی کہ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی معبود نہیں، الا اللہ کی معنی ہے اللہ تو علاوہ کوئی زندگی دین والا نہیں، تے کیویں کوئی اولاد دے دے گا، کیویں کوئی بیٹیاں بیٹے عطا فرما دے گا، لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی زندگی دین والا نہیں، تے کیویں او دی 12 سال بعد انہوں زندگی دوبارہ ملے گی، او دی بیڑی کیویں تر گئی، لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی معبود نہیں زندگی دین والا الا اللہ، اللہ دی ذات ہے، لا الہ الا اللہ، کوئی موت دین تے قادر نہیں، کوئی کسے دی عبادت نہیں کرتا، وہ کیویں انہوں مار سکتا ہے، زندگی تے موت اللہ دے اختیار دے اندر ہے۔ ایک کلمہ توحید جے نو سمجھ لو، اللہ فرمان دے نے علم ترى، ایک اور قرآن پاک دیا یاد، اے بھی دوسرا پارا سورت بقرہ ہے، علم ترى الى الذی خرجوا من دیارہم وهم الوف حذر الموت قال لهم اللہ موتوا ثم احیاهم ان اللہ لذو فضل علی الناس ولکن اکثر الناس لا یشکرون۔ اوس دے
علاقے دے اندر زروقان دے ایک بستیاں دے اندر ایک قدرتاً کوئی وبا آ گئی جنہوں طاعون دی بیماری کہنے ہیں. اس دے لوگ آنے کیا کہ اس بستی دے اندر وبا ہے, کسے ہور بستی دے اندر چلے جانے ہیں. نکل گئے کنے سن؟ اللہ فرماندے نے ہزاراں دی تعداد دے اندر ایک صاف ستھرے جگہ تے چلے گئے, پر فضا ہوا دے اندر چلے گئے. تے اللہ پاک نے جس وقت اوتھے پہنچے نا ایک کی حکم آیا, موتو, فوت ہو جاؤ. وہ ہزاراں دے ہزاراں ہی فوت ہو گئے. یہ واقعہ قرآن پاک دے اندر اللہ نے بیان فرمایا ہے. حضرت حزاقیل علیہ السلام دی یہ قوم سی, 1-2 دی بھی بات نہیں. ابن عباس فرماندے نے 4000 سن, لیکن مفسرین فرماندے نے 8000 9000 30,000. اور ایک روایت دے اندر جو امام طبری نے لکھے ہے کہ 40,000 دی تعداد دے نالے لوگ سن. قرآن نے صرف انہاں نو ہزاراں دے اندر فرمایا ہے, الم تر الی الذی, کیا دیکھا نہیں ان لوگوں کی طرف, خرجوا من دیارہم, جو اپنے گھراں چوں ہجرت کر گئے. تے ہجرت کرن دی وجہ کی سی؟ حذر الموت, موت دے ڈر تو. جس وقت اس پرفضا بستی دے اندر پہنچے, کھلے ہوادار جگہ تے پہنچے, قال لہم اللہ موتو, اللہ نے اسمان تو کہہ دیتا مر جاؤ. ہزاراں دے ہزاراں ہی فوت ہو گئے. ادھر انہاں دے پیغمبر انہاں نو تلاش کر دیا ایک ایسی میدان دے اندر پہنچے, اس وقت پہنچے جدو انہاں دے جسم چوں ایک گوشت الگ ہو چکا سی. انہاں دی جسم دے ایک گوشت, انہاں دے اے ناڑاں, انہاں دے پٹھے رگاں جیڑیاں نے اے ساریاں مٹی ہو چکیاں سن, اور او ہڈیاں سفید ہو کے چونے دی طرح پئیاں ہوئیاں نے, سفیدی نظر آ رہی ہے. جس وقت نبی اس میدان دے اندر پہنچے, ہر طرف ہڈیاں سفید بسیدہ پئیاں ہوئیاں نے, گر گئے گوڈیاں پرنے ہو کے, رب اگے ہاتھ چک لے تے دعا کرن لگ پہ, اللہ میری قوم ہے, میرے کو غفلت ہوئی ہے, انہاں نو زندہ کر. اللہ نے اس بندے نیک دی دعا قبول فرما لئی. انہاں 40,000 30,000 ہزاراں دی تعداد نو زندہ کرم دا فیصلہ کر لیا. فرمایا اے میرے پیغمبر اس جگہ تے کھڑے ہو کے اعلان کر, اے ہزاراں ہڈیاں جو پئیاں ہوئیاں نے, تانوں اللہ دا حکم اکٹھیاں ہو کے ٹانچہ بن جاؤ. اس پیغمبر نے کھڑے ہو کے اعلان کیتا, اللہ دا انہاں نو حکم سنا دیتا. او ساری میدان چوں انہاں ہزاراں دیاں ہزاراں ہڈیاں جیڑیاں نے اکٹھیاں ہو کے ٹانچہ بن جاندے نے. ہر ایک ہڈی جیڑی ہے اکٹھی ہو کے مکمل انسان دی شکل دے اندر ٹانچہ تیار ہو گیا. پھر دوسرا حکم آ گیا, فرمایا میرے پیغمبر انہاں نو ہن دوبارہ ہور حکم کر کہ اس وادی دے اندر انہاں دے پٹھے, انہاں دیاں رگاں, انہاں دے جسم دے گوشت کھلڑی جڑی مٹی بن گئی ہے, تانوں اللہ دا حکم ہے او مٹی دوبارہ اللہ دے حکم نال دوبارہ آ کے تے اس ہڈیاں دے اندر پرو جائے. نبی نے حکم کیتا, سامنے ویندے نے پہ ہڈیاں دے اس مٹی چو رگاں اونا انسانہ دیاں, اونا انسانہ دے پٹھے, اونا انسانہ دے گوشت بال, ہر چیز تیار ہو کے تے اونا دے جسم نال جڑ جاندی ہے. سارے ہزاراں دے ہزاراں بت بن جاندے نے, تیار ہو کے انسان بن جاندے نے. فرمایا اے میرے پیغمبروں نے انہاں نو آخری حکم دے کہ اے اللہ دیاں روحو, تانوں اللہ دا حکم ہے انہاں دے جسم وچ دوبارہ آ جاؤ. ثم احیاہم, نبی نے حکم دیتا, قرآن بیان کردا ہے او ہزاراں دے ہزاراں, ثم احیاہم, پھر دوبارہ زندہ ہو گئے.
ان اللہ لذو فضل، اے اللہ فرماندے نے اے مشرکو خدا تی بغاوت کرنے والے ہو، خدا نو چھوڑ کے کسی اور نو جائے پناہ تسلیم کرنے والے ہو، یاد کر لو کہ بے شک رب تو علاوہ اور کوئی جائے پناہ نہیں جے۔ کدی بھی کسی چیز دا ضرورت تو زیادہ حریص نہ ہویا جے، اگر حرص رکھنی ہے تے ہمیشہ حرص اپنے اللہ دے کولو رکھے آجے، جدے واسطے اللہ نے انبیاء نو بھیجے۔ ان اللہ لذو فضل، بے شک اللہ تعالیٰ بڑے فضل والا ہے، علی الناس لوگاں دے اتے، ولیکن اکثر الناس لا یشکرون، اکثر لوگ فرمایا رب دی شکر گزاری ہی نہیں کرتے، او دیاں نعمتاں کھاندے نے، او دی زمین تھلے بس کے پھر بھی رب دی نشکری نہیں کردے۔ اللہ نے اپنے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھیجیا تے بھیج کے پہلا اعلان اے ہی سی، قولوا لا الہ الا اللہ۔ دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں، کراں رب دی ثنا، کراں رب دی ثنا جڑا سب دا الہ، بنا اس دی پناہ بچ سکدا ہی نہیں۔ دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں، او دا کوئی نہ شریک، او دا کوئی نہ شریک، کرے سب کم ٹھیک، او دی رحمت دی رکھ اوڈیک، شرک پھبدا ہی نہیں۔ دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں۔ اللہ کرے مشکل حل ذرا لگدا نہیں پل، اللہ کرے مشکل حل ذرا لگدا نہیں پل، ایک کن دا ہے ول دیر لگ دی نہیں۔ دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں۔ حضرات میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات نے بھی توحید نو سمجھایا، حالاں ایسے خواہش مند پیدا ہوئے دنیا دے اندر جنہاں نے اس بات دا خواہش کی تھی، حضور اسی تہانوں سجدہ نہ کر لئیے؟ آپ دی شان عظمت ویکھ کے فرمایا میں اس قابل کتوں، میں تے رب دا غلام ہاں، بندہ رب دا حکم تواڈے تک پہنچان آیا، جڑا رب دا آرڈر پہنچائے اور رب نہیں ہو جاندہ۔ میری عبادت دے، میری نبوت دے اندر کسے بشر نو بشر واسطے سجدہ کرنا جائز ہی نہیں۔ اے نمرود جڑا ہے بات ادھر دی ادھر نہ نکل جائے، جس وقت لاجواب بھی ہو گیا، اللہ نے انہوں ہدایت بھی ہے دے شرک دی وجہ، گندے ذہن دی وجہ تو نہ دیتی، انہوں سمجھ بھی توحید نہ آئی، نہ انہوں سمجھ ملی، تے آندہ ابراہیم میں تینوں دانے بھی نہیں دینے۔ فرمایا تو رازق کدوں دا ہو گیا ہے؟ ابراہیم دا تے ایمان رازق اللہ ہے۔ فَابْتَغُوا عِنْدَ اللَّهِ الرِّزْقِ، سورۃ عنکبوت ہی، فَابْتَغُوا عِنْدَ اللَّهِ الرِّزْقِ، رزق لگنا جے تے لوگو اللہ دے کولو ملنا ہے۔ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ، تیرا رزق آسمانہ تو نازل ہوندہ ہے، اے سارے اسباب نے اللہ پاک نے مقرر فرمائے، تو رازق کدوں دا ہو گیا ہے؟ جن نے منو بھیجیا ہے، پیدا کیتا ہے، وہ آپ ہی کوئی اہتمام کر دے گا۔ چلے گئے، حدیث چاہندہ ہے مفسرین لکھ دینے، رستے دے اندر نہ جاندیاں ایک موٹی موٹی ریت ویکھی، 2 تروڑے پر لے، موڑیاں تے چکے گھر چلے گئے، کادے واسطے کہ اگے بحث مباحثہ ہویا ہے تے رستے چ کوئی منو اے نہ پھر کوئی مینا تانا مباحثہ نہ شروع ہو جائے۔ آکھے ابراہیم ویکھے ہی وقت دے بادشاہ نہ ٹکر لئیے تے حال ہوندہ ہے،
تے فرماندے نے تھکیا وا سف چل کے بھی گیا وا دے کول واپس آمدے نے تے اے گندم جڑی ہے ریت اے دیے توڑے چک کے بھی لے آندے نے بوریے دو گھر لیا کے رکھ دے نے تھکاوٹ دی وجائے آپ لیٹ دے نے تفسیراں والے لکھ دے نے سو جاندے نے سیدہ سارا گھر والی ابراہیم دی بیوی اٹھ دیئے وے تروڑیاں دا منہ کھول دیئے وچ بہترین گندم موٹے موٹے جلدی نال نکال دیئے چکی پیس دیئے روٹیاں تیار کر دین دیئے روٹیاں پک جاندیاں نے ابراہیم بھی اکھ کھل جاندیے وین دیئے سیدہ ویندے نے سیدہ سارا روٹیاں پرات چ رکھیاں ہویاں نے قریب جاندے نے فرماندے نے سارا میں تے اناج آندا ہی کوئی نہیں یہ آٹا کتھوں آیا ہے اے اللہ والے آندا شیوا کہ جدوں بھی کھاندے نے حلال کھاندے نے اے نہیں پوچھنا ہی نہیں جتھوں آیا دبی جائے جیڑا لبدا ہے اونوں ہی اندر سٹن دی کیتی سجا نہ ویکھیا کھبا نہ ویکھیا اے سب پیٹ پوجا دی خاطر ہے اس واسطے ابراہیم نے اللہ دے بندے سن کھان لگیاں بھی تحقیق کر دینے پھر او دی تحقیق جیڑا اپنے گھر پہ ہے اے نہیں دال دے پیسے دیو تے پکیا گوشت ہے کدی اللہ دیا بندیا پوچھ لیا کر میں تے دال دے پیسے دے گیا اے گوشت کتھوں آیا ہے میں تے فلانی شاید دے کے ہی نہیں گیا اے پوری کیویں ہو گئی ہے تاکہ تیری تحقیق ہو جائے تینوں پتہ چلے میرے گھر دے اندر حلال ہے کہ نہیں ہے یا اے سب کسے دھوکے فراڈ دے نال میرے گھر دے اندر اکٹھا ہون والا مال ہے جدی وجہ دے نال کدرے تیرے گھر دے اندر بے برکتی نہ پہ جائے تیریاں کیتیاں ہویاں دعاواں عبادتاں کدرے خدا دی بارگاہ چو رد نہ کر دیتیاں جان اس تیری نا تحقیق کرن دی وجہ تو جناب ابراہیم علیہ السلام پوچھ دینے سارا میں تیرا جاندہ کوئی نہیں اے دانے اے آٹا کتھوں آیا ہے فرمایا میرے سرتاج جہو جی گندم آج لے کے آئے ہو آج تو پہلا ہو جی گندم کدی ساڑھے کر آئی نہیں ایڈی اچھی صاف ستھری منو پین کرن دی بھی ضرورت نہیں او دو تروڑے پرے پہنے ابراہیم نے جس وقت نظر ماری نا سمجھ گئے اللہ دی طرفوں معجزہ ہے اللہ دی طرفوں معجزہ ہے او لوگو اللہ دی توحید دا اقرار کرنے والو مسلمانوں پیارے پیغمبر دی سنت دا اقرار کرنے والو جدو اس بات دا اقرار کر لے لا الہ الا اللہ پھر اللہ تو علاوہ کوئی زندگی موت دا مالک نہیں لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی کھان نو دین والا نہیں الا اللہ مگر اللہ منو یاد آگے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ابو سلیمان حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت اپنی موت بالکل موت دے سانس جڑے نے آخری چر رہے نے تے اپنے ارد گرد ساتھیاں نو ویکھ کے تے فرماندے نے اے میرے ساتھیو میرے جسم دا معائنہ کر لو میرے جسم دا کوئی حصہ ایسا نہیں جتھے میدان جنگ دے اندر مینوں تیر نہ لگا ہوئے تلوار نہ لگی ہوئے دشمن دا نیزہ نہ لگا ہوئے کدرے کمان نہ لگی ہوئے کدرے برچھا نہ لگیا ہوئے میرے جس سارے عزاماں تے کدرے نہ کدرے میدان دے اندر جنگ آئی ہے آج منوں موت آ رہی ہے تے اپنے بستر تے آ رہی موت آ رہی ہے تے اپنے بستر تے آ رہی ہے اے ہو باتی نبی ابراہیم نے سمجھائی اذ قال لأبیہ وقومہ ما تعبدون قالوا نعبد اصناما فنظن لها قال هل يسمعونكم اذ تدعون او ينفعونكم او يضرون اللہ فرماندے نے جس وقت ابراہیم نے نا باپ نو بھی قوم نو بھی یہ سوال کیتے کہ لما تعبدون
तुसी किस चीज़ की इबादत करते हो, पूजा करते हो? तो पता की आंदे ने, कालू नाबुदु असनामन, इब्राहिम तेनू पता है असी इन्हां बुतां नूं पूजने आ। फनज़न्नु लहा आकिफीन, इसे वास्ते ते असी इहदे मुजावर बने आ, इसे वास्ते ते असी इहदी मुजावरी करने आ। मुजावरी करने वाला मुजावर ओनू खुदा समझदा है, ओदे अंदर रूह है या नहीं है, वो जिंदा है या मुर्दा है, वो कुछ सुनदा है या नहीं सुनदा, वेंदा है नहीं वेंदा, कुछ कर सकता है नहीं कर सकता, वो अन्ना बोला गूंगा हो के ओदा मुजावर बनया। लहू आकिफीन, ओंजी आकिफीन कहिंदे ने इतकाफ करने वाले नूं। जिवें बंदा रमजान चंद दिन गुजरे ने रमजान दे अंदर इतकाफ करने वाले दा मकसद की सी, मेरा इलाह राजी हो जाए। ए आकिफीन मुजावरी कर देने। अच्छा इन्हां दी तां मुजावरी कर दे हो? फरमाया चलो कोई गल नहीं, तुसी इन्हां दी इबादत कर दे हो, मुजावरी कर दे हो, हल एक गल मैनूं दस दे हो, हल यसमाउनकुम औ इज़तदून, जदों तुसी इन्हां नूं पुकार दे हो, वाजा मार दे हो, ते उदों ये सुनदे ने तुहाडी? हल यसमाउनकुम इज़तदून, जदों तुसी इन्हां नूं पुकार दे हो, आंदे हो साडी आ बाबा मुश्किल हल कर, साडी आ बेड़ी बन्ने ला, साडा ये कारोबार चला, सानू पुत्र दे दे, साडा कारोबार चला दे, क्या इज़तदून उदों ये सुनदे ने? औ यनफऊनकुम औ यज़ुर्रून, क्या इन्हां दी पूजा दा तुहानू कोई नफा भी हुंदा है? औ यज़ुर्रून, ते जे छड्ड दिओ ते क्या ये तुहाडा कुछ बिगाड़ भी सकते ने? ते हुण जवाब पता की देंदे ने? कहिंदे ने आ इब्राहिम सानू इस गल दा ते पता नहीं, सुनदे ने कि नहीं सुनदे, ये बोलदे ने कि नहीं बोलदे, ये कोई सानू नफा देंदे ने कि नहीं देंदे, कोई जरर पहुँचाते ने कि नहीं पहुँचाते। इब्राहिम गल असल की है, कालू बल वजदना आबाना, कालू बल वजदना आबाना कज़ालिक यफ़अलून, कहन लगे बल्कि साडे वड्डे जड़े सन ना वो इन्हां नूं पूजदे रहे, इब्राहिम कज़ालिक यफ़अलून, ये उन्हां दे भी साडे वड्डियां दे खुदा सन, उन्हां दे मबूद सन, ते असीं ते अपने बाप दादे दी तकलीद करने आ जे तकलीद दा नुकसान, असल तकलीद का नुकसान कि जिमें साढ़े वड्डे वडेरे करते रहे, वो आंदे सन कि ये बड़ी पहुँची हस्ती है, इत्थों बड़ी मनता लभदी है, वो भी लंघदे सलाम करके लंघदे सन, असी भी लंघदे सलाम करके लंघने। फिर तेरा ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह ते ईमान ना होया, फिर ते तू कलमा पढ़िया बाप दादे दा, वड्डियां दा जिवें फलाना करदा रहा मैं उवें ही करना है, जिवें मेरे फलाने करते रहे वो मेरी नस्ल दे ने, ते मैं भी उंज ही करदा रहा। अल्लाह दे नबी इब्राहिम फरमांदे ने, काला अफरईतुम मा कुंतुम ताबुदून अंतुम व आबाउकुमुल अक़दामून फ़इन्नहुम अदुव्वुल ली इल्ला रब्बल आलमीन अल्लज़ी खलकनी फहुवा यहदीन वल्लज़ी हुवा युतइमुनी व यस्कीन व इज़ा मरिज़तु फहुवा यशफ़ीन वल्लज़ी युमीतुनी सुम्मा युहयीन। फरमाया फ़इन्नहुम अदुव्वुल ली, जिन्होंने तुसी मबूद समझते हो मैं तो इन्हूं अपना दुश्मन समझना। शिरक दे मारे बुतां शिरक दे मारे किस्मत हारे, ते बुतां दे पुजारी देन जवाब पैगंबर ताई, ते मत शैताना मारी। ते जवाब पता की देंदे ने, पूजिए असी इस पारों के पूजे वड्डा वडेरा,
ابراہیم چھڑ دے جھگڑا کیسا خیال ہے تیرا تے کیا پیغمبر میں دشمن رکھاں کیا پیغمبر میں دشمن رکھاں تواڈے معبوداں تائیں میرا خالق اکو اللہ میرا خالق اکو اللہ اور کوئی دجا نہیں فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي فرماندے نے تے میرے دشمن نے میرا رب کون ہے الا رب العالمین جڑا سارے جہاناں نو کھان نو دیندا ہے جڑا سارے جہاناں دا پالن ہار ہے الذی خلقنی فہو الذی خلقنی فہو یہدین او اللہ جڑے نے سانو پیدا کیتا ہے خالق ہے تے جن نے سانو سدھی راہ دکھائی ہے والذی ہوا یطعمنی ویسقین جڑا سانو کھلاندا بھی ہے سانو پلاندا بھی ہے وَإِذَا مَرِضْتُ تے جدوں میں بیمار ہو جانا فَهُوَ یشفین منو شفاواں بھی رب دیندا ہے میں تے انہاں نو شفاواں دین والا نہیں سمجھدا میں تے شفاواں دین والا سمجھنا جڑا خالق بھی ہے ہدایت بھی دیتی ہے جڑا کھان نو بھی دیندا ہے پین نو بھی دیندا ہے کدی او دے رعایت دے اندر رہندیاں بیمار ہو جائیے فَهُوَ یشفین وَالَّذِی یُمِیتُنِی ثُمَّ یُحْیین میں اے بھی گل یاد رکھ لو مشرکو کہ میں تو اے بھی سمجھنا کہ منو موت بھی او دے ہتھوں ہی آئے گی تسی سارے رل کے منو موت بھی نہیں دے سکتے ثم یحیین پھر منو زندگی دین تے بھی اوہی قادر ہے اے ہے توحید دے او انداز جو حضرت ابراہیم علیہ السلام نے دلائل دے نال براہین دے نال ایک ایک وجاہت کر کے جناب رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نے فرمایا انہاں دے سامنے سمجھایا جدے متعلق اللہ فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ اے پیغمبر انہاں نو ابراہیم دا واقعہ سناؤ جدے متعلق فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ سونے آساں تیری جنوں تینوں جڑی کتاب عطا فرمائی ہے اے دے اندر پیغمبر ابراہیم خلیل اللہ علیہ السلام دا بھی ذکر فرمایا تذکرہ فرمایا ہے او دا رہندی دنیا تک تذکرہ فرمان دی وجہ کہ ایک اللہ دی توحید دا مواحد سی اللہ دا بندہ بھی سی اللہ دا پیغمبر بھی سی رب دے خلیل سن وَإِنَّ مِن شِئَةِ إِبْرَاهِيمَ بے شک ابراہیم علیہ السلام اللہ دے انتہائی فرما بردار تے شکر گزار بندے سن اللہ نے فرمایا اے بندے ہو تسی بھی اللہ دی ہی شکر گزاری کرو کیونکہ اللہ تو علاوہ شکر گزاری کرندہ اگر کوئی قوماں نہیں کر دیاں شرک کر دینے اللہ انہاں دیاں قوماں دے اتے پھر دشمن نو مسلط فرما دین دینے ایک وقت آیا اللہ پاک نے بنی اسرائیل نو حکومتاں بھی دیتیاں سلطنتاں بھی دیتیاں کتاباں بھی دیتیاں ایک نبی آیا اس تو بعد فوت ہویا دوجا نبی پھر نبی نہیں صرف نبی بھی جڑا نبی ہوندا سی وہ بنی اسرائیل دا بادشاہ بھی ہوندا سی ایک وقت آیا انہوں نے اللہ دے حکم نو عدولی کر دیتی اپنیاں او تورات دیاں تختیاں ایک صندوق وچ بند کر کے وہ بھی اپنے جڑا دشمناں دے حوالے کر دیتیاں گئیاں دشمن اس صندوق دا نال کی رویہ اختیار کر دینے اپنے بتاں دے بت خانیاں دے اندر لے جاندے نے وہ اپنے وڈے بت دے تھلے رکھ کے اتے بت رکھ دین دین اللہ نے پھر انہوں نے ترب دیتی صبح ہوندے نے اپنے معبد خانے دے اندر دیکھ دے کی نے کہ بت جڑا تھلے وے تبوت پھر اتے پہ ہے پھر انہوں تھلے کر دینے اتے بت رکھ دینے دوسرے دن ہوندے نے پھر ایسے طرح ہی ہوندہ ہے بت تھلے تابوت اتے پیا ہویا کیونکہ اللہ اپنے نام دی کدی بھی بے حرمتی برداشت نہیں کر دے تیسرے دن ہوندے نے ویکھ دینے بت ٹوٹا پجا ٹوٹیا پھٹیا ادھر پہ آئے توڑیا پھوڑ دیتا گیا ہے صندوق بالکل سلامت پہ آئے ادھر اللہ رب العزت نے انتظام فرما دیتا ہے وَقَالَ لَهُمْ
नबियुहुम इन्न आयत मुल्किही अन यातियकुमुत ताबूतु फीहि सकीनतुम मिर रब्बिकुम व बकियतुम मिम्मा तरक आलु मूसा व आलु हारून तहमिलुहुल मलाइका। सूरत बाकरा दे अंदर ਜਦੋਂ ਤਾਲੂਤ ਤੇ ਜਾਲੂਤ ਦੀ ਜੰਗ ਪੜੋ ਉਹਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਜ਼ਿਕਰ ਮਿਲ ਜਾਏਗਾ کہ ایک وقت آیا کہ انہوں نے کالا لہم، انہوں نے کیا ہے ساڑھے آستے کوئی ایک نبی بنا دیو، اللہ نے نبی بنایا تو انہوں نے انکار کر دیتا، آندے نے چنگا نبی ہے سرداری دا حق سانو ہے تے دے اسی تسی انہوں نے دیا۔ پھر انہوں دے پیغمبر نے کہا کہ اللہ تعالیٰ دی ذات نے یہ دی ایک نشانی رکھی ہے کہ جیڑا تواڈے کول وہ مقدس صندوق سی جیڑا تابوت سکینہ جنوں کہندے سو گم ہو گیا سی، کافر لے گئے سن تواڈے کول تواڈیاں غلطیاں دی وجہ تو، ایک وقت آئے گا کہ تحملہ الملائکہ انہوں فرشتے لے کے ہوں گے، بقیت مما ترک آل موسیٰ و ہارون جدے اندر تواڈیاں کچھ ابراہیم موسیٰ اور ہارون علیہ السلام دے کچھ ترکے دیاں چیزاں نے۔ حضرات بات صرف سمجھائیں، یہ بڑا لمبا واقعہ ہے، یہ تالوت تے جالوت دا، پھر داود علیہ السلام تے جاندہ ہے، پھر داود تو سلیمان علیہ السلام دی طرف جاندہ ہے۔ قصہ یہ ہے کہ جدو قوم ماں اللہ دی بغاوت کرنا شروع کر دیندیاں نے، اللہ دی ذات دے نال دوسرے نو شرک ٹھہران کر دیاں نے، وہ ظالم قوماں ہو جاندیاں نے تے اللہ تعالیٰ ظالماں دے اتے اپنے عذاب نازل فرماندے نے۔ اس واسطے مواحد بن جاؤ، ہمیشہ اپنے اللہ نو دے سامنے اپنے جبین نیاز جکاؤ اور اس نو ہی اپنا حاجت روا، اپنا مشکل کشا، اپنا غریب نواز، اپنیاں تمام مشکلیں حل کرنے والا سمجھو۔ وہی ہر انسان دی دوروں نزدیکوں سنن تے قادر ہے، اور صرف قادر ہی نہیں بلکہ تیریاں تکلیفاں دور کرن دا بھی قادر ہے۔ اللہ کولو دعا ہے اللہ سانو توحید تے ایمان والی سلامتی والی جو زندگی عطا فرمائی ہے، اللہ ساڈا دے اتے خاتمہ فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔